بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سن کے مریا دکھ نال بھکھا، منو سلوا تور دے قصے، رج کے روٹی دے تو ربا، چھڈ جنت تیری دور دے قصے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جی ناظرین، کیا حال ہے؟ تدا ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں بھی ٹھیک ہاں، الحمدللہ رب العالمین. ایک واری وقت حاضر ہاں نویں ولوگ وچ. امید کرنے ہاں تساں ولوگ بہت پسند آسی. اج اسی اپنے محلے موڑا ملکہ وچ موجود ہاں، تے اج جڑا ولوگ بناون لگے ہاں. اج نے ولوگ جڑا اڈا اے وے او اپنے محلے چ جڑا اڈا وڈا قبرستان ہے، اس نے حوالے نال اس نا ویو کرے ساں، اپنے بھنا بھراواں اس نا ویو کرے ساں. تے چینل تے نویں ہو تو چینل ضرور سبسکرائب کر چھوڑیو، ویڈیو لائک کرو تے شیئر ضرور کیتے کرو. اس نے نال منڈی سپورٹ ہونی تے تسی منڈی سپورٹ ضرور کرے سو. اللہ تعالیٰ تساں سان اس نیں برکت عطا فرمائسی تے جزائے خیر عطا فرمائسی. ٹھیک ہے جی، ولوگ شروع کرے نے ان شاء اللہ تعالیٰ. پہلے تساں تکا کہ نہ کہ جڑی تسی پیچھے بیر پہ تے کہنے ہو، کم از کم اے 150 تو 2 سال پرانی بیر ہے، اڈے محلے نشان ہے، کافی پرانی ہے، قدیم بیر ہے. ایک بیر ہے تے دو آم ہے جنہاں وچوں ایک آم سڑ گیا، مطلب کہ سیکھ ہی جڑا کہ اس آسمانی بجلی پی اس کی وجہ تو سڑ گیا، تو ایک ہلے بھی ہے. ایک پرانے درخت ایک بیر رہ گئی، تو ایک درخت امن درخت رہ گیا. اللہ تعالیٰ نے ذات مزید نہ عمر دراز عطا فرمائے، تو اللہ تعالیٰ نے ذات برکت عطا فرمائے. چلنے ہوں قبرستان والے پاسے. جی ناظرین، یہ راہ وینا جڑا پرانا تو وڈا قبرستان ہے، اڈے محلے نا موڑا ملک خادم آباد نا، یہ تساں تے کہنے. ٹھیک ہے جی، وینے پے ہوں قبرستان والے پاسے، رکھ سکتے ہو سامنے. اتوں قبرستان شروع ہو پہنا، اے سامنے جڑی دیوار دسنی پی اتوں اگے نال قبرستان ہے. سب تو پہلے تو قبرستان داخل ہوساں دا ان شاء اللہ تعالیٰ اول آخر درود شریف تے سورہ فاتح شریف پڑھساں، تے اہل قبرستان تے امت مسلمہ نے جتنے مرحومین ہیں انہاں سالے ثواب کرساں، انہاں دی بخشش واسطے دعا کرساں. جی ناظرین، قبرستان شروع ہو گیا، تے سب تو پہلے اللہم صلی علی سیدنا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد، الله الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد، الله الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد، الله الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللهم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. یا رب العالمین، اپنے فضل تے کرم نال جو بھی کلمات طیبات پڑھے گئے ہیں یا اللہ، تیری برگاہ پیش کرنے قبول تے منظور فرما. اس نے ثواب جناب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے پاک برگاہ پیش کرنے شرف قبولیت عطا فرما. آپ صلی اللہ علیہ وسلم نے وسیلہ جلیل حضرت آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مومنین مومنات مسلمین مسلمات اس فانی دنیا تو چلے گئے، یا اللہ پاک اپنے فضل تے کرم نال انہوں نے بخشش تے مغفرت فرما. خاص بالخصوص آج اس قبرستان موجود ہاں، یا رب العالمین ساڈے محلے نال تعلق رکھنے والے جتنے بھی مزید قبرستان ہیں ساڈے اڑوس پڑوس، یا اللہ پاک سارے واسطے اس حال ثواب کرنے قبول تے منظور فرما، تے سارے نے بخشش تے مغفرت نا ذریعہ بنا. اللہ پاک سارے نے درجات بلند فرما، سارے نے کامل تے اکمل بخشش فرما. خاص بالخصوص اس قبرستان یا ساڈے محلے نے جڑے ہور قبرستان ہیں انہاں وچ جتنے بھی مدفون ہیں، اللہ پاک سارے نے بخشش فرمائے تے سارے نے درجات بلند فرما. جی ناظرین، تساں ساڈے نال دعا وچ بھی شامل رہو تے تساں
قبرستان جڑا ساڈے محلے دا بڑا قبرستان ہے تے پرانا قدیم قبرستان ہے اس نا ویو کرنا پیا اس ٹائم تے ویسے ساڈے محلے چ جڑے ٹوٹل قبرستان ہن او ٹوٹل 5-6 قبرستان ہن لیکن سب تو بڑا جڑا نا قبرستان ہے یعنی سا تسی قدیم آکھ سکدے ہو کافی قدیم قبرستان ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے دو دن کا یہ سفر ہے جی ناظرین تساں ویو کرنے پہ ہو قبراں تے اے لازمی گل ہے اے آخرت نی جڑی ساڈی زندگی شروع ہونی اس وچوں پہلا گھر ہے ساڈا اے تے اس نے واسطے بھی اساں چاہینا کہ چنگے اعمال کراں تے برے اعمال تو بچنے دی کوشش کراں اللہ تعالیٰ نے ذات ساریاں اس گھر وچوں بھی کامیاب کرے تے آخرت وچ کامیاب ہو کامران کرے اللہ تعالیٰ نے ذات دین تے دنیا نے بھلائیاں سارے نا مقدر کرے تے اللہ تعالیٰ نے ذات دوواں جہاناں وچ کامیاب تے کامران کرے محلوں میں سونے والے مٹی میں سو رہے ہیں دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے طے کر رہا ہے جو تو دو دن کا یہ سفر ہے دو دن کا یہ سفر ہے دو دن کا سفر ہے دو دن کا یہ سفر ہے ٹھیک ہے ناظرین دعا کرنے اللہ تعالیٰ نے ذات سارے مرحومین نی بخشش فرمائے تے اللہ پاک انہوں نے درجات بلند کرے تے اللہ تعالیٰ نے ذات اسامی اپنے اعمال تے نظر کر کے تے انہاں درست کرنے نی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے ذات اڈے بھی چھوٹے وڈے گناہ جڑے انہاں معاف کرے تے اللہ نے ذات ہمیشہ نیکی نی توفیق دے تے برائی تو اللہ تعالیٰ نے ذات اساں ساریاں محفوظ و ممنون رکھے اللہ اہل قبرستان نی بخشش فرمائے تے اللہ تعالیٰ نی ذات اہل محلہ تے اپنا فضل تے کرم کرے تے اتفاق تے اتحاد تے پیار و محبت نال رہ کر زندگی گزارنے نی توفیق عطا فرمائے تے ہن دیو اجازت اپنے میزبان حافظ محمد کالی مٹی نور دے قصے رب نال یاری پور دے قصے اللہ تعالیٰ سن کے مریا دکھ نال بھکھا منو سلوا تور دے قصے ملنے بعد رج کے روٹی دے تو ربا چھڈ جنت تیری دور دے قصے ڈاڈھے ونڈ لیندے نے حصے رہ جاندے نے مجبور دے قصے کوٹھی اندر سکھ دی بولی ویڑی ویڑے وچ مزدور دے قصے کالی مٹی نور دے قصے رب نال یاری پور دے قصے دیس عرب ول جان دے آرائیا سرکار دیا مہمانا لے پیغام میراوی جامی نال ہنجواں دا نذرانہ
ਤੇ ਜਾ ਆਖੀ ਮਹਬੂਬ ਮੇਰੇ ਨੂੰ ਕਿੱਥੇ ਸਦ ਲੈ ਹੁਣ ਸੁਲਤਾਨਾ ਦੇ ਇੱਕ ਸੱਜਣ ਨੂੰ ਜਮ ਵਸਲਦਾ ਤੇਰਾ ਵਸਦਾ ਰਹੇ ਮੈਂ ਖਾਨਾ ਮੈਂ ਦਿਨ ਰਾਤ ਤੜਫਦਾ ਰਹਿੰਦਾ ਵਾਂ ਦੁੱਖ ਦਰਦ ਜੁਦਾਈਆਂ ਸਹਿੰਦਾ ਵਾਂ ਮੈਂ ਸੱਜਣ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਰੋ ਰੋ ਕੇ ਇਹੋ ਅਰਜ਼ਾਂ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਵਾਂ ਰੁੱਤ ਲੰਘ ਗਈ ਫੇਰ ਬਹਾਰਾਂ ਦੀ ਅਜੇ ਚਿੱਠੀਆਂ ਮਦੀਨਿਓਂ ਆਈਆਂ ਨਹੀਂ ਨਿੱਤ ਹਿਜਰ ਦੇ ਭਾਂਬੜ ਸਾੜਨ ਪਏ ਵਸਲਾਂ ਦੀਆਂ ਬਦਲੀਆਂ ਛਾਈਆਂ।